خدا تو کرتا جا، ذکر خدا تو کرتا جا، اے ذکر برا انمول۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول۔ سرور عالم پیارے آقا نے یہ بات بتائی ہے، ہاں یہ بات بتائی ہے، ایک خدا بس ایک خدا ہے، اس کی ساری خدائی ہے، ہاں اس کی ساری خدائی ہے۔ اس کے در پہ رکھ دے سر کو، اس کے در پہ رکھ دے سر کو، اس کی بڑھائی بول۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول۔ وہ خالق ہے مخلوق یارو، اس کے در سے پلتی ہے، ہاں اس کے در سے پلتی ہے۔ وہ رازق ہے خیرات یارو، اس کے در سے ملتی ہے، ہاں اس کے در سے ملتی ہے۔ دیتا ہے وہ ہر کسی کو، دیتا ہے وہ ہر کسی کو، بن مانگے بن مول۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول۔ مدنی قرآن کے پارے بھی تو ذکر توحید ہی کرتے ہیں، ہاں ذکر توحید ہی کرتے ہیں۔ مدنی قرآن کے پارے بھی تو ذکر توحید ہی کرتے ہیں، ہاں ذکر توحید ہی کرتے ہیں۔ توحید لبوں پر آ جائے، توحید لبوں پر آ جائے تو نبی کو پتھر پڑتے ہیں، ہاں نبی کو پتھر پڑتے ہیں۔ دیکھ ذرا تو بلال کا نعرہ، دیکھ ذرا تو بلال کا نعرہ، اپنی آنکھیں کھول۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ بول۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ آواز دی نبی نے جو میدان بدر میں، ہم میدان بدر میں، آواز دی نبی نے جو میدان بدر میں، سب یار جان دینے کو تیار ہو گئے، سب یار جان دینے کو تیار ہو گئے۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ ابو بکر عمر حیدر عثمان دیکھیے، عثمان دیکھیے، ابو بکر عمر حیدر عثمان دیکھیے۔ ممتاز دوستوں میں یہی چار ہو گئے، ممتاز دوستوں میں یہی چار ہو گئے۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، یہ بھی میرے نبی کا ہے ادنا سا معجزہ، ادنا سا معجزہ، ادنا سا معجزہ، یہ بھی میرے نبی کا ہے ادنا سا معجزہ۔ صحرات جو عرب کے گلزار ہو گئے، صحرات جو عرب کے گلزار ہو گئے۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، وہ لوگ کائنات میں سردار ہو گئے۔ ماشاءاللہ ماشاءاللہ، جزاک اللہ۔ یہ تھے بھائی عمیر صاحب جو تھوڑے سامنے اللہ دی توحید اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نعت رسول مقبول پیش کر رہے سن۔
اور بلا تاخیر میں خطاب واسطے دعوت دینا محبوب عوام خطیب حضرت العزیز حضرت مولانا قاری محمد شعیب صاحب تھوڑے سامنے تشریف لے آنے نے. حضرت مولانا قاری محمد شعیب صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انا للہ و انا الیہ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے ہے. انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار میرے اور تواڈے ہادی و رہنما پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رب العالمین دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا ایک مقام 17واں پارہ ہے، پہلی آیہ مبارکہ ہے، سورہ الانبیاء ہے. اللہ رب العالمین نے فرمایا اقترب للناس حسابهم کہ لوگاں دے حساب دا وقت قریب آ گیا. وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ اور لوگ غفلت دے اندر پے ہوئے نے، اعراض کردے نے، منہ پھیرے ہوئے نے. میرے بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے، بلکہ احسان عظیم ہے کہ اس خالق و مالک نے
اپنے گھر مسجد دے اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی۔ دعا کرو اللہ پاک اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے قیامت والے دن نجات دا ذریعہ و سبب بنائے۔ حضرات گرامی، اے پروگرام، اے محافل، اے جلسیاں دا انعقاد کرنا صرف اور صرف اس واسطے ہے تاکہ سانو آخرت یاد رہے۔ اگر تے صرف اور صرف یہ پروگرام لے کے آئے ہو کہ اسی پروگرام سننا ہے، چٹ چلو مسجد اندر بواں گے، کوئی سناواں گے، کھاواں گے، پیاں گے، گھر آ جاں گے، تو میرے بھائیوں کم فائدے والا سودا ہے۔ اگر محض اللہ دی رضا لے کے بیٹھو گے، اللہ تبارک و تعالی راضی ہو کر کے اپنی جنت دا مہمان بنا دے گا۔ حضرات گرامی، جنہ اجدہ پروگرام کروایا ہے، اللہ تبارک و تعالی سارے آندہ جنہ نے تعاون کیتا ہے، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ قیامت والے دن جنت جانے دا سبب بنائے۔ بھائیو آمین تے کہو، ٹھلے بندے تے چنگے لگ دے ہی نہیں۔ حساب دا وقت قریب ہے میرے بھائیو، اگر کسی دی عدالت دے اندر پیشی ہوئے یا کیا گیا ہوئے کہ بھائی فلاں تیری تاریخ ہے، وہ بندہ بڑے پروگرام بناندہ وے، پروگرام کنے بناندہ ہے، کدی کسی دی سفارش، کدی کوئی کام کر، کدی کوئی کام کر، کہ چلو میری خلاصی ہو جائے۔ میرا تو اڈا معاملہ بھی اس طریقے دا ہی ہے کہ اللہ تبارک و تعالی سانو ایسے کام کرنے دی توفیق دے کہ جنہ کاماں دے اندر یا جڑے کام کر کے میری تو اڈی خلاصی ہو جائے اللہ دی عدالت وچ۔ تو میرے بھائیوں، وہ دن کیسا ہے، وہ پیشی کیسی ہے، بس صرف چند ایک باتاں نے میرے محبوب قائد حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حفظہ اللہ تعالی تشریف لا چکے نے، لیکن چند ایک باتاں نے توجہ دے نال سماعت فرماؤ، اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، جمعہ دا دن بڑا اہم دن ہے اور یہ پیشی بھی جمعے والے دن ہے۔ جمعے والے دن نو اہمیت دیا کرو، اور اسی دیکھنے ہاں کہ جمعے والے دن جمعہ پڑھنے تو پہلے، جمعہ شروع ہونے تو پہلے چند ایک بندے مسجد دے اندر آئے ہوتے ہیں۔ کتنا کو سانو فکر ہے اس پیشی دا، اللہ دی عدالت دے اندر حاضر ہونے دا۔ اگر آج اے حساب اللہ تبارک و تعالی شروع کر دینا، آج پیشی والا دن آ جائے، قیامت دا دن برپا ہو جائے، تو میرے بھائیوں میری تواڈی حالت کی ہوئے گی؟ حضرات گرامی، پہلی بات یاد رکھو، یہ دن کیڑا ہونا ہے؟ جمعہ دا۔ قیامت دا دن کیڑا ہونا ہے؟ جمعہ دا دن۔ جمعہ دا دن ہوئے گا، اللہ تبارک و تعالی اس دن نو بڑھا کر کے 50,000 سال دا کر دیں گے۔ سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا، زمین گرم تانبے دی طرح تپدی ہوئے گی، آسمان نیلا نہیں سرخ ہو جائے گا، اللہ رب العالمین دی جہنم پورے جوش اندر ہوئے گی، اور لوگ پریشان حال ہوں گے۔ میرے بھائیوں،
ایک ایسا دن ہوئے گا بڑا پریشان کن دن ہے. اس دن دے بارے اندر اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے بے شمار مقامات تے وضاحت فرمائی. لوگو تیاری پکڑ لو، تیاری کر لو اور اس دن دے بارے اندر سوچئے، فکر کیجئے، غور و خوض کیجئے. لیکن انسان ہے کہ مندہ ہی نہیں ہے، کہندہ دیکھی جائے گی جو کچھ ہوئے گا. اور میرے بھائیو آؤ میں دکھانا چاہنا آج تیرے سامنے او سارے سین لے آنا چاہنا، تیریاں اکھاں دے سامنے او فلم چلانا چاہنا. اور میرے بھائیو آؤ میں دونوں اکھاں دے نال او دن وکھاواں. تصورات دے اندر جائیے اور سوچئے کہ اللہ تبارک و تعالی قرآن پاک اندر کس طرح اس دن دا تذکرہ فرما رہے. اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، کائنات دا مالک اعلان فرما رہے ہیں. اللہ فرما دے نے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. قرآن دا دوسرا مقام سورہ الحج اللہ پاک فرما دے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتدع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. اور دنیا کائنات دے لوگوں اللہ تبارک و تعالی فرما رہے یا ایوہ الناس اتقوا ربکم. اللہ تبارک و تعالی فرما دے دنیا دے لوگوں اللہ پاک دے کولوں ڈر جاؤ، اپنے رب دے کولوں ڈر جاؤ. ان زلزلۃ الساعۃ شیء عظیم. اور لوگوں قیامت والے دن دا زلزلہ بہت بڑی چیز ہے. یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتدع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. سورہ الحج دیاں پہلیاں دو آیتاں پارہ نمبر 17 اللہ تبارک و تعالی فرما رہے ہیں اس دن انسانوں دی کیفیت کی ہوئے گی. اور لوگوں اس دن ماں اپنے جمے ہوئے پترانوں بھول جائے گی، ماں اپنے دودھ پیندے بچیاں بھول جائے گی. اور لوگ عورتوں دے حمل ضائع ہو جان گے. وَتَرَى النَّاسَ سُكَارَى. اور لوگ اس دن کیفیت انہاں دی حالت نشے والی ہوئے گی. اور انج ہوئے گا، انج لگدا ہوئے گا، انج محسوس ہوئے گا جویں انہاں نشہ کیتا ہوئے. لیکن اللہ فرما دے نے یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت. اور نقشہ کھینچ میرے ویر اگر ماں اپنے پتر نو بھول دی پئی ہے، اگر حمل والیاں دے حمل ضائع پہ ہو رہے نے اور پھر لوگ نشے دی حالت دے اندر نے لوگ نشے دی کیفیت حالانکہ انہاں نشہ نہیں پیتا ہوئے گا، حالانکہ انہاں کوئی شراب وغیرہ دا نشہ نہیں کیتا ہوئے گا، لیکن انہاں نو نشہ کسے گلدا ہوئے گا. اللہ دے عذاباں نو دیکھ کر کے انہاں دی حالت ہی غیر ہوندی جا رہی ہوئے گی. حضرات گرامیوں دن کیسا وے اللہ پاک فرما دے نے القارعۃ ما القارعۃ وما ادراک ما القارعۃ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش. اور
لوگوں انسان اس دن پتنگیاں دی مانے دوڑ دے نظر آن گے، اے بلندوں والا پہاڑ روئی دی مانے دوڑ دے پہ گون گے۔ اللہ تبارک و تعالی قرآن دے اور مقام تے اعلان فرما رہے، اللہ فرما دے نے وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَا دَكَّةً وَاحِدَةً فَدُكَّتَا دَكَّةً وَاحِدَةً۔ اللہ زمین تے پہاڑاں نو لوگوں ذرا غور کرے جنا وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَا دَكَّةً وَاحِدَةً۔ آئے میرے ویرو جمعے دا دن قیامت دا دن، جمعے دا دن او ہولناک دن، او پریشانیاں اتار دینے والا دن، او 50,000 سال دا ایک دن۔ حضرات گرامی جس دن دی فکر ہی کوئی نہیں، اللہ فرماتے نے اساں ایک ضرب دے اندر ہی زمین تے پہاڑاں نو انج توڑ کر کے بخیر چھڑاں گے۔ حضرات گرامی دن کیسا وے؟ فرمایا کل من علیہا فان، اس دن ہر چیز فنا ہو جائے گی۔ حضرات گرامی اے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دن برپا کنج ہوئے گا، ان دی ابتدا کنج ہوئے گی جدوں تو جناب سیدنا اسرافیل علیہ السلام رب کائنات نے پیدا کیتا وے، ادو تو لگ کے اج تک تے اج تو لگ کے اللہ دے اس آرڈر حکم مننے تک انج کر کے سور نو اپنے منہ دے قریب کر کے انج بیٹھنے تے نظراں اللہ پاک دے حکم ول لائیاں ہویاں نے، نظراں اللہ پاک دے حکم ول لائیاں نے۔ کدوں اللہ دا آرڈر آئے ان دے اندر پھونک ماری جائے اور لوگوں 3 نفخے پھونکے جان گے۔ پہلا نفخہ پھونکیا جائے گا، زمین آسمان دا نظام درہم برہم ہو جائے گا۔ کیویں درہم برہم ہونا میں آئیے لوگوں اللہ پاک قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى۔ حضرات نفخہ پھونکیا جائے گا، سور پھونکیا جائے گا، زمین تے گل چال تے زلزلہ آ جائے گا، اور میرے ویر زلزلہ بہت بڑا ہوئے گا، اور لوگوں ایتھے تے اچانک زمین رب زلزل اے چھوٹے چھوٹے چٹکیاں نا رب زمین نو گلاندا ہے نا ہلاندا وے تے میرے تیرے دل باہر نکل دے نے۔ لوگ اپنے گھر مکان دکاناں آفس چھڈ کر کے باہر دوڑ دے نے، ہائے زلزلہ آ گیا وے، اوندے کولوں پوچھ اوندے کولوں پوچھ، انجی کیفیت ہوئے گی۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں پہلی دفعہ سور پھونکیا جائے گا، اے سور پھونکنے دی آواز آہستہ آہستہ بلند ہوندی جائے گی، آہستہ آہستہ اونچی ہوندی جائے گی، اور لوگوں میرے نبی نے فرمایا سب تو پہلے اس سور پھونکنے دی آواز او بندہ سنے گا جڑا اپنے اونٹاں دا حوض بنا رہا ہوئے گا، اور پھر کیفیت انج ہوئے گی لوگ ایک دوسرے نو پوچھن گے یار اے کی ہو رہا وے، یار اے کی ہو رہا وے۔ حضرات گرامی ایک دوسرے نو پوچھن گے اے آوازاں کنج دیاں ہو رہیاں نے، اے آواز کنج دی آ رہی ہے؟ اللہ قرآن دے اندر اعلان فرما رہے نے اس آواز دے نال ہوئے گا کہ اذا السماء فطرت وإذا الكواكب انتصرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك۔ حضرات نفخہ پھونکیا گیا، لوگ مخبوط
حواس ہوئے پھر دینے ڈگمگاندے پھر دینے حضرات گرامی دنیا دا نظام درہم برہم ہون والا وے او میرے ویر ساری زندگی نی محنت مٹی اندر ملن والی ہے او میرے ویر حرام کمائیاں نال بلڈنگاں بنانا وے سوچنا وے ہمیشہ رہن گیا نا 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 میرے ویر کوئی نہیں ہو رہنیاں حلال پیسیاں والیاں بھی نہیں ہو رہنیاں اوے حرام والیاں تے پھر کدوں رہنیاں میں اور لوگو یاد رکھو بلند و بالا بلڈنگاں نہیں مکانات نہیں محلات نہیں کوئی چیز نہیں رہے گی رہے گا تے صرف میرے رب دا نام رہے گا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ حضرات گرامی ہے پہلے نفخے دی حالت بیان کی دی گئی ہے دوسرا نفخہ پھونکیا جائے گا دوسری واری سور دی اندر پھونک ماری جائے گی اللہ اکبر بندے جتے جتے ہون گے مردے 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 جان گے ڈگ دے جان گے حضرات گرامی پھر تیسرا نفخہ پھونکیا جائے گا حالت انج ہوئے گی لوگ قبراں وچ اٹھنا شروع ہو جان گے جتے بھی جویں بھی کوئی مرے آوے انجوں اٹھنا شروع ہو جائے گا اللہ پاک فرماتے ہیں السماء انفطرت اور میرے ویر اللہ دا واسطہ دے کر کے تیرے سامنے گزارشات رکھنا چاہنا وا اذ السماء انفطرت جدو آسمان پھٹے گا آسمان پھٹ جائے گا وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ جدو ستارے بے نور ہو جان گے بکھر جان گے وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اور سمندر ابلن لگ جان گے وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ قبراں پھٹ جان گیاں عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اور پوچھے آنے والے ڈرتے دل نہ تینوں گل کہنا چاہنا اور اردا گرد تو آنے والے ہو ذرا غور کرے آجے حضرات گرامی یہ ریفریشمنٹ نہیں ہے اور لوگوں اے آئے ہو کہ مولوی دیکھاں گے کنجدہ آئے ہو کہ اہل حدیثاں دا مولوی دیکھاں گے کنجدہ نا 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 میرے ویر زین لے کر کے مسجد نہ بڑھیا کر زین لے کے پروگرامہ تے نہ آیا کر زین اے رکھیا کر کائنات دیا مالکہ تیری رضا واسطے چلیا ماں اللہ منو اپنے گھر اندر بیٹھن دی توفیق جو دے میں تے مالکہ راضی ہو جاوی حضرات گرامی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن اتارے فرمایا علیمت نفس ما قدمت ما خارت اور لوگو جے اگر تسی بچیانے آئے ہو تے سنو جے اگر 6 چک تو آئے ہو تے سنو 19 چک تو آئے ہو تے سنو ہری پور تو آئے ہو تے سنو اللہ پاک دسنا کی چند نے علیمت نفس ما قدمت ما خارت تو انو سارے انو پتہ لگ جائے گا جو کچھ اگے بھیجے آئے جو کچھ پیچھے چھڑ کے گئے ہو اللہ اکبر تے اللہ پاک پتہ کیا دینے او میرے بندے او میرے بندے او میرے بندے ویخ انسان کیسے نے ویخ انسان کیسے نے رب نہ تعلق جوڑیا نہیں اوے اللہ تبارک و تعالی نہ بغاوتہ کردہ انسان کیسا ہے اللہ پاک پتہ کیا دینے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اللہ دی قسمیں جیسے کا آیت دی سمجھ آ جائے تو زندگی بنے گی ضرور بنے گی جنت دا مہمان بنے گا تو ضرور بنے گا حضرات گرامی اللہ دینے یا ایوہ الانسان اے انسانو ما غرک بربک الکریم اللہ کریم دے بارے اندر تینوں کس چیز نے توکھے دے اندر رکھیا او رب کیڑا رب کریم ہے کیڑا رب کریم ہے الذی خلقک فسواک فعدلک اور جس رب نے تینوں ٹھیک ٹھاک بنایا لقد خلقنا الانسان فی احسن تقویم وہ تینوں بڑا سونا بنایا اور جس مالک نے تینوں بڑا چنگا بنایا اور جس مالک نے تینوں دنیا دی اندر چلن واسطے قدم دیتے نے کام کرنے واسطے تینوں ہاتھ دیتے نے اور تینوں دیکھن واسطے تینوں
ਤੈਨੂੰ ਦੋ ਅੱਖਾਂ ਦੇ ਛੜੀਆਂ ਨੇ, ਸੁਣਨੇ ਵਾਸਤੇ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਕੰਨ ਦੇ ਛੱਡੇ ਨੇ। ਓ ਮੇਰੇ ਵੀਰ ਯਾ ਅਯੁਹਲ ਇਨਸਾਨੁ ਮਾ ਗਰਰਕ ਬਿਰਬਿਕਲ ਕਰੀਮ, अल्लाह करीम दे बारे अंदर किस चीज ने तेन धोखे दे अंदर किया वे। हजरात गिरामी आओ लोगो, दिन कैसा दिन होएगा, तवज्जो करना मेरे वीरो, दिन कैसा होएगा। अल्लाह दी कसमें वो बड़ा हौलनाक दिन है, बड़ा हौलनाक दिन है। नारे तकबीर, अज़मते मुस्तफा हज़रत मौलाना मोहम्मद यूसुफ कश्मीरी साहब, हज़रत मौलाना अब्दुल वहाब सिद्दीकी साहब, नारे तकबीर। अहलन व सहलन मरहबा। भाइयों, उलमाए किराम नू देखना भी सवाब है, इन्हां दी महफिल मजलिस दे अंदर बैठना भी सवाब है, उलमाए हक नू मिलना भी बाइसे रहमत है। और जदों तुसी मिलोगे अच्छी चीज पाओगे इंशाअल्लाह। साथी अगे हो जाओ जी, करीब हो जाओ, कहते ठंड बड़ी है, चलो नेड़े हो जाओ। तुसी पिछो धक्का ला दियो। हजरात, दिन केड़ा होएगा? सारे बोलो जी, जुमा का दिन होएगा। कितना लंबा दिन होएगा? जमीन तो सूरज का फासला कितना होएगा? मेरा ख्याल है सर्दी के मौसम में भी अगर सूरज अच्छे तरीके नाल निकल आए तो बाहर बहन हुंदा। सूरज हुण करोड़ा मील दूर है, लेकिन बहन हुंदा नहीं। तैयारी कीजिए, और तैयारी वास्ते दो बातें मैं सामने तुहाडे रख के इजाजत चाहांगा। पहले नंबर पे बात याद रखो, अगर जिस बंदे दे कोले तौहीद होई और आमीना दे लाल जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे नाल कौली फेली अमली मोहब्बत होई, इंशाअल्लाहुर रहमान अल्लाह ताला जन्नत दा दाखला नसीब फरमाएगा। तो मेरे भाइयों, आइए दो हदीसां तवज्जो ना समाज फरमाओ, बात खत्म है। सैयदना हजरत अब्दुल्ला बिन अब्बास रदी अल्लाह ताला अन्हुमा बयान कर दे, एक बंदा आया, ए मेरे नबी दा सहाबी है, आकर के अर्ज कर दे, या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, दुनिया दे अंदर जदों जी करदा ना, या असी उदास हो जाने, सबर नहीं हुंदा, ते असी बेकरार होके तुहानू देखण आ जाने, दिल नू सुकून मिलदा है, दिल नू सुकून मिलदा है। लेकिन अज एक अजीब मामला हो गया, अजीब कैफियत हो गई। कैफियत कैसी हुई? अल्लाह दे नबी जी, अज मैनू अपनी ते तुहाडी मौते पाक याद आ गई कि जदों असी दुनिया तो चले जाएंगे, दुनिया तो रुखसत हो जाएंगे, फिर तुसी ते अंबिया दे नाल होवोगे, तुहाडा ते महल उच्चा होएगा, तुहाडा मुकाम शान उच्चा होएगा। अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम जी, फिर साडा की बनेगा? असी तुहानू किंज मिलांगे? असी तुहानू किस तरह मिलांगे? नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम खामोश ने। आसमान तो जनाबे जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम वही लेके आए, ते वही पता किए। अल्लाह तबारक व तआला ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया, ए मेरे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम जी, ऐलान फरमा दो, व मन युतिइल्लाह व रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाኢ वस्सालिहीन व हसुन उलाइका रफीका। दुनिया
کائنات دے لوگوں جڑا اللہ اور اندے رسول دی اطاعت کرے گا اللہ انہوں نبیاں دا ساتھ نصیب فرمائے گا اللہ صدیقاں دا ساتھ نصیب فرمائے گا اللہ شہداء دا ساتھ نصیب فرمائے گا اللہ صالحین دا ساتھ نصیب فرمائے گا حضرات گرامی صرف فکر سے گلدی کرنی میں اگر دنیا دے اندر کامیاب ہونا چاہنا میں اگر قبر دے اندر کامیاب ہونا چاہنا میں اگر تو چاہنا ہے کہ دنیا دی زندگی اچھی ہو جائے اگر تو چاہنا ہے کہ دنیا اندر سکون ہو جائے اگر تو چاہنا ہے کہ دنیا دے اندر ساریاں پریشانیاں ٹینشناں مک جان اگر چاہنا ہے کہ دنیا دے اندر کائنات دا مالک دنیا آخرت دے اندر راضی ہو جائے اگر چاہنا ہے کہ جدوں میں فوت ہوا مرن تو پہلے رب مینوں توحید دا جملہ کلمہ نصیب فرما دے اگر تو چاہنا ہے کہ میری میت اٹھے تے لوگ میرے بارے اندر چنگیاں گواہیاں دین اگر تو چاہنا ہے کہ میرے اچھے جنازے دا بندوبست ہو جائے اگر تو چاہنا ہے کہ جنت دے قبر دے اندر پروٹوکول نصیب ہو جائے اگر تو چاہنا ہے کہ قبر دے اندر منکر نکیراں دے سوالاں دے جواب دینے اندر آسانی پیدا ہو جائے اگر تو چاہنا ہے کہ منکر نکیر پوچھن من ربک ما دینک من نبیک سوالاں دے جواب آسان ہو جان اگر تو چاہنا ہے کہ اللہ قبر دے اندر تیرے واسطے جنتی بستر دا بندوبست فرما دے اگر تو چاہنا ہے کہ جنتی لباس دا بندوبست ہو جائے اگر تو چاہنا ہے کہ تیری قبر جنت دا باغ بن جائے اگر تو چاہنا ہے کہ قیامت والے دن قبر وچوں اٹھے رب تینوں اپنے عرش دا سایہ نصیب فرما دے اگر تو چاہنا ہے کہ قیامت والے دن آمینہ دے لال علیہ السلام دے ہتھاں چوں حوض کوثر دے جام نصیب ہو جان اگر تو چاہنا پیارے پیغمبر دی شفاعت تے سفارش نصیب ہو جائے اگر تو چاہنا ہے رسول رحمت علیہ السلام دا ساتھ نصیب ہو جائے اگر تو چاہنا پیارے پیغمبر علیہ السلام دے نال جنت الفردوس دا داخلہ نصیب ہو جائے پھر ایک ہی فارمولا ایک ہی کم ہے جڑا اللہ قرآن دے اندر اعلان فرما رہے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اللہ اور میرے رسول دی اطاعت لوگوں دوسری بات دوسری حدیث توجہ نہ سنیا جے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے غالباً ابو موسیٰ میرے پاک پیغمبر علیہ السلام نے کنے آئے نے تے آمدے کی نے اللہ دے نبی جی متسا قیامت کدوں آئے گی اور لوگوں آج منوں تو انو کدی بھی خیال نہیں آیا اساں اپنے امام دے کولے بیٹھئے اساں اپنے خطیب دے کولے بیٹھئے تے انو پوچھئے امام صاحب خطیب صاحب یا مولانا قیامت کدوں آئے گی قیامت والے دن کی ہوئے گا بس جدوں بھی ایسا بہنا ہے تے ایک ہی گل کرنی ہے مولانا لٹے گئے مولانا حال بگڑ گئے مولانا انج ہو گیا کاروباری حالات کوئی نہیں کاروبار مندہ پہ گیا فلانے دی دکان صحیح چل دی انہیں میرے تو باچ پائی میں پہلوں دی پا کے بیٹھا لیکن چل دی کوئی نہیں کوئی فارمولا دسو کوئی گور دسو کوئی وظیفہ دسو کوئی ورد دسو اور لوگوں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو تے کوئی گل اللہ کامیابیاں عطا فرما دے اللہ راضی ہو جائے تے پوچھن والا پوچھ دے اللہ دے نبی متسا قیامت کدوں آئے گی آمینہ دے لال علیہ السلام پوچھ دے نے سونیا قیامت دا تے پوچھنا میں 10 تیاری کی کیتیاں 10 تیاریاں کنیاں کو کر کے آیا میں حضرات میرے نبی دے صحابی نے اتنیاں کہ اللہ دے نبی جی بڑیاں نمازاں اللہ دے نبی جی بڑے روزے نے اللہ دے نبی علیہ السلام جی حج عمرے بڑے نے نانا میرے پاک پیغمبر علیہ السلام نا صحابی میرے نبی دا جانے سار پتہ کیا دا وے اللہ دے نبی علیہ السلام جی اس دل دے اندر اللہ اور دے رسول دی محبت ہے اللہ اور دے رسول دا پیار ہے اللہ اور دے رسول دا پیار سجا کر کے بیٹھا ہوا باقی تیسرے دی جگہ کوئی نہیں باقی تو کوئی گل میرے دل دے اندر نہیں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا سونیا پھر یاد رکھ جن نے دنیا چ پیار کرے گا اللہ پاک اوندا ساتھ نصیب فرمائے گا انہاں ساتھ نصیب فرمائے گا نوجوانہ ایک دعوت فکر دین لگیاں آخری بات دعوت فکر کیے میں تے تو بھی سوچئے ساڈی تہاڈی محبت کسے
اسی سوچنا میں ساڈی تہاڈی محبت کندے نال ہے. بس آخری بات ہے میری تہاڈی محبت کدے نال ہے. جے اگر میری تہاڈی محبت اللہ اور ان دے رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال تے کامیابی. اگر دنیا دے نال تے دنیا داراں دے نال تے پھر موبائلاں دے اندر جو کچھ ہے نا انہاں دے نال محبت ہے تو پھر سمجھو دنیا چ بھی ناکامی تے آخرت اندر بھی ناکامی. اللہ کو دعا ہے اللہ تبارک و تعالی مینوں تانوں ساریاں نوں اپنی اور اپنے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنے دی توفیق عطا فرمائے. میرے بھائیو جب تک زندہ اللہ رکھے اللہ اسلام تے زندہ رکھے, موت آئے اللہ ایمان دی حالت اندر کلمہ توحید زبان تے جاری فرمائے. وما توفیق الا باللہ وآخر دعوانا الحمدللہ. ماشاءاللہ یہ تھے ہماری جماعت کے بہت پیارے قاری محمد شعیب صاحب جو تھوڑے سامنے بڑے خوبصورت انداز اندر بیان فرما رہے سی. اللہ تعالیٰ کو دعا ہے اللہ انہاں دی علم و عمل اندر برکت عطا فرمائے. اور مختصر وقت واسطے بلا تاخیر میں دعوت دینا ثنا خان مصطفیٰ شہر اسلام بھائی محترم محمد اللہ رفع محمدی صاحب تھوڑے سامنے تشریف لے کے آندے نے. ثنا خان مصطفیٰ اللہ رفع محمدی صاحب.